ایران دے شہید رہبر اعلیٰ آیت اللہ سید علی خامنہ ای دی نماز جنازہ ادا، لکھاں افراد دی شرکت، رقت آمیز مناظر۔ ایرانی صدر مسعود پزشکیان، سپیکر محمد باقر قالیباف سمیت اعلیٰ ایرانی قیادت دی شرکت۔ ایران دے اعلیٰ عہدیدار دھاڑاں مار کے روندے رہے۔ تہران دے امام خمینی مصلیٰ تے اطراف دی سڑکاں اتے ایرانی عوام دا ہجوم، کالے لباس پہنے، انتقام تے انصاف دے حصول دی علامت سرخ پرچم لہراندے سوگواراں نے شہید رہبر نوں الوداع کیتا۔ آیت اللہ خامنہ ای دے نال شہید دی دھی، بہو تے نواسی دی نماز جنازہ وی ادا۔ جنازے دا مرکزی جلوس کل تہران وچ شروع ہووے گا۔ 7 جولائی نوں جلوس جنازہ تہران توں قم جاوے گا۔ 8 جولائی نوں جسد خاکی عراق دے شہر نجف تے کربلا وی لے جایا جاوے گا۔ 9 جولائی نوں آیت اللہ نوں ایہناں دے آبائی شہر مشہد وچ سپرد خاک کیتا جاوے گا۔ شہید ایرانی سپریم لیڈر دی نماز جنازہ وچ 100 توں ودھ ملکاں دے مندوبین دی شرکت۔ پاکستان ولوں وزیراعظم شہباز شریف، فیلڈ مارشل سید عاصم منیر، بلاول بھٹو سمیت اعلیٰ سطح دا وفد وی شریک ہویا۔